کیا شان حسن حسین دی اے، کیا شان حسن حسین دی اے۔ اللہ اکبر، اللہ۔ میرے محترم بھائیو، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ اوہ بندے نیں جنہاں نے مسلماناں دے اندر محبت دا سبق چھوڑ کے گئے نیں، اپنی خلافت چھڈ دتی اے، اپنیاں گلاں چھڈ دتیاں نیں، لیکن مسلماناں دے دو ٹکڑے نہیں ہون دتے۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ پنج حدیثاں حضرت امام حسن دی شان دے اندر میں بیان کیتیاں نیں۔ آؤ ہن حضرت امام حسین دی شان دے اندر سنو۔ اللہ اکبر، اللہ۔ پہلی حدیث، پنج حدیثاں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی شان دے اندر۔ پہلی حدیث سن لو حضرت امام حسین دی۔ نبی پاک نے کی فرمایا اے؟ أحب الله من أحب حسينا، أحب الله من أحب حسينا۔ اللہ، میں محمد حسین دے نال پیار کرنا، اللہ توں وی حسین دے نال محبت کر۔ أحب الله حسينا، اللہ جیہڑا حسین دے نال پیار کرے، اللہ توں اوہدے نال پیار کر۔ اللہ اکبر، اللہ۔ او کائنات دے لوگو، ایہہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نیں۔ دوسری حدیث سن لو، میرے پیغمبر نے فرمایا اے، اگر دنیا تے کسے بندے نے جنتی ویکھنا اے، اگر دنیا تے کسے بندے نے جنتی ویکھنا اے، او میرے بیٹے حسین نوں ویکھ لے۔ میرا بیٹا حسین دنیا تے چلدا پھردا، میں جنت حسین دے نام کر دتی اے۔ میں دنیا تے چلدے پھردے اپنے بیٹے حسین دے نال جنت کر دتی اے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ ایہہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی شان دے اندر دوسری حدیث ہو گئی۔ ہن تیسری حدیث۔ اک دن نبی پاک باہر گھومن پھرن واسطے گئے نیں تے نبی پاک نے ویکھیا اے اک بچہ کھیڈ رہیا اے تے نبی پاک اوہنوں بلایا، بلا کے نبی پاک اوہدے نال پیار کرن لگ گئے۔ نبی پاک اوہنوں بوسے دین لگ گئے۔ نبی پاک اوہدے نال پیار پئے کردے نیں۔ اللہ اکبر، اللہ۔ او جنہاں دے نال میرے نبی پیار کرن، اسیں کیوں نہ پیار کریے؟ اللہ اکبر، اللہ۔ تے انج کر کے نبی پاک حضرت امام حسین رضی اللہ تعالیٰ، اللہ اکبر، اللہ، او بچہ کھیڈ رہیا تے نبی پاک نے چکیا تے پیار کرن لگ گئے۔ صحابہ فرماندے نیں، اللہ دے نبی جی، ایہہ کنہاں دا بچہ اے، بچہ کون اے؟ نبی پاک فرماندے نیں، مینوں کوئی پتہ نہیں ایہہ بچہ کون اے۔ اللہ اکبر، اللہ۔ اوئے مینوں نہیں علم اس بچے دا، ایہہ بچہ کنہاں دا بچہ اے۔ سوہنیا، فیر محبت کاہدے واسطے پئے کردے او؟ میرے نبی نے کی فرمایا اے؟ نبی پاک فرماندے نیں، میں ویکھیا اک دن میرے حسین نال کھیلدا سی پیا، اک دن میرے حسین نال پیا کھیلدا سی، اس واسطے میں ایہدے نال محبت پیا کرنا واں۔ اللہ اکبر، اللہ۔ میں ویکھیا اے، اک دن میرے بیٹے حسین نال پیا کھیلدا سی، اس واسطے میں ایہدے نال محبت پیا کرنا واں۔ اللہ اکبر، اللہ۔ او کائنات دے لوگو، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی شان اتنی زیادہ اے، مقام اتنا زیادہ اے۔ تن حدیثاں ہو گئیاں۔ چوتھی حدیث سن لو، میرے پیغمبر نے کی فرمایا اے؟ میرے پیغمبر کی فرماندے نیں؟ اس حدیث دی راویہ امی جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ زاکیہ حافظہ عالمہ قاریہ محدثہ مفسرہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کردیاں نیں۔ اک دن نبی پاک نے حضرت امام حسن نوں پکڑیا اے تے امام حسین نوں پکڑیا اے۔ ادھر امام حسن نے، دونہاں دی آپس دے اندر کشتی پئے کراندے نیں۔ فرمایا، خذ یا حسین، خذ یا حسین۔ فرمایا، حسین پکڑ حسن نوں، حسین پکڑ حسن نوں۔ اللہ اکبر، اللہ۔ ماں جی عائشہ فرماندیاں نیں، میں نبی پاک نوں آکھیا، حسین نوں کہندے او حسن نوں پکڑ، تے حسن نوں کیوں نہیں کہ کہندے؟ اللہ اکبر، اللہ۔ اوئے میں حوالے دا ذمہ دار جے۔ نبی پاک فرماندے نیں، یا جبرائیل، او جبرائیل، حسن دے پاسے ویکھ، میں حسین دے نال دا واں۔ اللہ۔ اللہ اکبر، اللہ جبرائیل حسن نوں کہندا اے تے میں حسین نوں پیا کہنا واں۔ او کائنات دے لوگو، جیہدے نال رب پیار کردا اے، رب دے فرشتے وی پیار کردے نیں، محمد رسول اللہ وی پیار کردے نیں۔ اسی انہاں نال کیوں نہ پیار کریے؟ اسی انہاں دے نال کیوں نہ محبت کریے؟ اسی انہاں دے نال کیوں نہ الفت کریے؟ اللہ اکبر، اللہ۔ اسی پنج نال نہیں پیار کردے، اسی 1,44,000 نال پیار کرنے آں۔ اسی ابوبکر دی الف توں لے کے بلال دی، حضرت علی دی یا تک، حضرت علی دی یا توں لے کے حضرت بلال دے لام تک، میرے نبی دے سارے دے سارے صحابہ جنت دے چودھری نیں، جنت دے لمبردار نیں، ساریاں دے نام جنت رب نے کر دتی اے۔ اہل بیت انہاں دا مقام اچا اے، انہاں دا مقام اس حوالے نال بیان کرنے آں۔ اللہ اکبر، اللہ۔ او پنج تن بھی ہمارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں۔ پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں۔ ابوبکر، عمر، عثمان، حیدر ہے میرا ایمان۔ ابوبکر، عمر، عثمان، حیدر ہے میرا ایمان۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ نہیں، ابوبکر نال وی پیار اے، حضرت عمر نال وی پیار اے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دے نال وی پیار اے، حضرت امام علی رضی اللہ تعالیٰ دے نال وی پیار اے، امام حسن نال وی پیار اے، امام حسین نال وی پیار اے۔ امام حسین دی جتی دی خاک میریاں اکھاں دا سرمہ اے۔ اللہ اکبر، اللہ۔ پنجویں حدیث سن لو، میرے نبی نے حضرت امام حسین دے متعلق کی فرمایا اے؟ اللہ اکبر، اللہ۔ میرے نبی نے فرمایا اے، ہما ریحاناي في الدنيا، ہما ریحاناي في الدنيا۔ میرے نبی نے فرمایا اے، او تہانوں گلاب دے اندروں خوشبو آندی اے، مینوں میرے حسن دے اندروں خوشبو آندی اے۔ تہانوں چنبیلی دے اندروں خوشبو آندی اے، مینوں میرے حسین دے اندروں خوشبو آندی اے۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی نے فرمایا اے، مینوں حسین دے اندروں خوشبو آندی اے۔ تے فیر میرے نبی نے کی آکھیا اے؟ فرمایا، حسين مني وأنا من الحسين، حسين مني وأنا من الحسين۔ حسین میرے اندروں وے، میں حسین دے اندروں واں۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ محبت اہل بیت دی، ایہہ عقیدہ اے میرا، ایہہ نظریہ اے میرا، ایہہ محبت اے میری اہل بیت دے نال اے۔ اللہ اکبر، اللہ۔ آؤ ہن ویکھیے، نبی پاک دے یار وی محبت کردے نیں یا نہیں کردے۔ پنج حدیثاں حضرت امام حسن دے شان دے اندر میں بیان کیتیاں، پنج حدیثاں حضرت امام حسین دی شان دے اندر بیان کیتیاں، ترتیب دے نال انشاءاللہ۔ ہن حضرت ابوبکر وی ویکھیے محبت کردے نیں یا نہیں کردے۔ لوکی بڑیاں گلاں کر چھڈدے نیں۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ وی صحیح البخاری دے اندر اے۔ اللہ اکبر، اللہ۔ 3750 نمبر حدیث، صحیح البخاری، 3750 نمبر حدیث اے۔ حضرت ابوبکر صدیق سبقہ رضی اللہ تعالیٰ، اللہ اکبر، اللہ۔ عصر دی نماز پڑھ کے باہر نکلے نیں۔ عصر دی نماز پڑھ کے باہر نکلے نیں۔ حضرت امام حسن بچیاں نال پئے کھیڈدے نیں۔ اللہ اکبر، اللہ۔ بچیاں نال پئے کھیڈدے نیں تے انج کر کے حضرت امام حسن نوں پکڑیا۔ کنے پکڑیا؟ خلیفہ اول حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ نے پکڑیا، پکڑ کے سینے نال لایا اے تے الفاظ کی بولے نیں؟ حوالے دا ذمہ دار صحیح البخاری، کی آکھیا اے؟ فرمایا، شبيه بنبي وليس علي، وليس علي۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، علی پیاریا، آ جیہڑا تیرا پتر اے، ایہہ نبی دے مشابہ لگدا اے۔ وليس علي، علی تیرے ورگا نہیں لگدا، ایہہ تے نبی ورگا لگدا اے۔ وعلي يضحك، اور حضرت امام علی رضی اللہ تعالیٰ اس بات تے مسکرا رہے نیں۔ وعلی یضحک، حضرت علی نے حضرت ابو بکر دے نال مسکرا کے گل کیتی اے، فرمایا، میرا بیٹا میرے تے نہیں لگدا؟ فرمایا، شبیہ بالنبی نے، تے نبی پاک ورگا لگدا اے۔ ایہہ اودوں دی گل اے جس وقت حضرت ابو بکر خلافت کر رہے نیں۔ اپنی خلافت دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے اہل بیت دے نال محبت کیتی اے۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ شبیہ بنبی ولیس علی بنبی ولیس علی وعلی یضحک۔ اللہ اکبر، اللہ۔ دوسری حدیث حضرت عمر رضی اللہ تعالیٰ دے۔ اللہ اکبر، اللہ۔ حضرت عمر دے دور دے، خلافت دے دور دے اندر باہر دے ملک دے اندروں، کسے ہور ریاست دے اندروں، اللہ اکبر، اللہ، غریباں واسطے کپڑے آئے، سوہنے سوہنے حلے آئے نیں۔ حضرت امام حسن وی گئے نیں، حضرت امام حسین وی گئے نیں۔ اللہ اکبر، اللہ، اللہ، اللہ۔ جیہڑے اہل بیت نیں، انہاں تے صدقہ تے نہیں نا لگدا۔ اللہ اکبر، اللہ، سیداں تے صدقہ نہیں لگدا۔ انج کر کے حلیاں دی طرف ویکھیا، کپڑیاں دی طرف میرے عمر نے ویکھیا۔ حوالے دا ذمہ دار ہاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اک نظر کپڑیاں تے ماردے نیں، اک نظر حسن دے چہرے تے ماردے نیں، اک نظر کپڑیاں تے ماردے نیں، اک نظر امام حسین دے چہرے تے ماردے نیں۔ تے حضرت امیر المومنین، خلیفۃ المسلمین، امام المتقین حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نیں، اللہ اکبر، اللہ، فرمایا، شہزادیو، ایہہ کپڑے ہلکے نیں، تہاڈا چہرہ خوبصورت پیا لگدا اے، تسی سوہنے لگدے او، کپڑا ہلکا لگدا اے۔ حضرت امیر المومنین نے، خلیفۃ المسلمین نے، امام المتقین نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اپنی جیبی دے اندروں خرچہ کڈھیا، سوہنا کپڑا منگایا، سوہنا کپڑا سوا کے اک جوڑا حسن نوں پوایا، اک جوڑا حسین نوں پوا دتا اے۔ تے حضرت عمر فرماندے نیں، ہن میرے دل نوں سکون ہویا اے، جس طرح میرے نبی نے محبت کیتی اے، اس طرح اج عمر نے محبت کیتی اے۔ اللہ اکبر، اللہ۔ تے حضرت عمر کی فرماندے نیں، اک دن نبی پاک خطبہ ارشاد فرما رہے سن۔ اک دن نبی پاک خطبہ ارشاد فرما رہے سن، ادھروں حضرت امام حسن آئے نیں، امام حسین آئے نیں رضی اللہ تعالیٰ۔ حدیث دے راوی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نیں۔ نبی پاک نے ویکھیا اے، امام حسن گر رہے نیں، امام حسین گر رہے نیں۔ نبی پاک نے جمعے دا خطبہ روک چھڈیا۔ خطبہ روک کے میرے نبی منبر توں تھلے لہہ گئے نیں۔ میرے نبی نے حسن نوں وی چکیا اے، میرے نبی نے حسین نوں وی چکیا اے۔ نال میرے نبی نے کی پڑھیا اے؟ فرمایا، انما اموالکم و اولادکم فتنۃ۔ محبت اولاد دی انی کو زیادہ اے، اولاد دی محبت وی فتنہ اے، مال دی محبت وی فتنہ اے۔ ایہہ آیتاں میرے نبی نے اس دن پڑھیاں سن، انما اموالکم و اولادکم فتنۃ۔ اللہ اکبر، اللہ۔ ہن حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے اُتے آ جائیے۔ حضرت عثمان وی حسن دے نال پیار کرن والے، حضرت امام حسین دے نال پیار کرن والے۔ حضرت علی دی شادی دا خرچہ کنے کیتا؟ میرے نبی دے یار حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے کیتا اے۔ اللہ اکبر، اللہ۔ او کائنات دے لوگو، حضرت ابو ہریرہ، مستدرک حاکم دی روایت اے، 158 نمبر حدیث اے، 158 نمبر حدیث اے، مستدرک حاکم اے۔ حضرت ابو ہریرہ جدوں وی حضرت امام حسن نوں ویکھدے، جدوں وی امام حسین نوں ویکھدے تے کھڑے ہو جاندے، ھذا سیدنا، ھذا سیدنا۔ اوئے لوگو، میرا سردار پیا آوندا اے۔ حضرت امام حسن عمر دے اندر وی چھوٹے نیں۔ اللہ اکبر، اللہ۔ 5000 توں زیادہ روایتاں کیتیاں نیں حضرت ابو ہریرہ نے۔ حدیث دے ذخیرے دے اندر سب توں زیادہ روایتاں بیان کرن والے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نیں۔ سب توں بڑے فقیہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نیں۔ تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کی بیان کردے نیں؟ آہندے نیں، ”ھذا سیدنا، ھذا سیدنا، ایہہ میرا سردار پیا آؤندا اے۔“ لوکاں نے آکھیا، ابو ہریرہ، علم دے اندر وی وڈے تسی او، عمر دے اندر وی وڈے تسی او، فیر امام حسن نوں سردار کیوں آہندے او، امام حسین نوں سردار کیوں آہندے او؟ تے ابو ہریرہ نے جیہڑیاں گلاں کیتیاں نیں، حضرت ابو ہریرہ فرماندے نیں، او جنہوں نبی سردار کہہ کے چلے گئے نیں، میں کیوں نہ سردار آکھاں؟ اللہ اکبر، اللہ۔ فیر حضرت ابو ہریرہ کی آہندے نیں، امام حسن نوں پکڑ لیا اک دن، فیر پکڑ لیا تے حضرت امام حسن نوں پکڑ کے کہندے نیں، امام حسن جی، میں تہاڈے پیٹ توں بوسہ لینا اے۔ حضرت امام حسن نوں کہنا، میں پیٹ توں بوسہ لینا اے۔ رأیت النبی صلی اللہ علیہ وسلم، حضرت امام حسن نوں آکھیا، ابو ہریرہ کہندے نیں، میں خود اپنیاں اکھاں دے نال ویکھیا اے، میں خود اپنیاں اکھاں دے نال ویکھیا اے۔ حسن، نبی پاک جدوں وی بوسہ لیندے سن، تیرے پیٹ توں بوسہ لیا کردے سن۔ اللہ اکبر، اللہ۔ حسن جی، اج میرا دل کردا اے میں تہاڈے پیٹ توں بوسہ لیواں۔ اللہ اکبر، اللہ۔ حضرت امام حسن دے پیٹ توں حضرت ابو ہریرہ نے بوسہ لیا اے۔ اللہ اکبر، اللہ۔ جدوں پیٹ دا بوسہ لیا اے تے صحابہ نے عرض کیتی اے، ایہہ کی کیتا اے؟ فرمایا، میں آکھیا اے، صحابہ دے اہل بیت دے نال پیار وی ہو جائے گا، نبی دی سنت وی پوری ہو جائے گی۔ اہل بیت دے نال پیار وی پورا ہو جائے گا، محمد رسول اللہ دی سنت وی پوری ہو جائے گی۔ اوئے اہل بیت دے نال پیار کرن والے، الحمدللہ۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، ایہہ جنتی لوگ نیں سارے، عقیدہ ہر مسلمان دا۔ ایہہ جنتی لوگ نیں سارے، عقیدہ ہر مسلمان دا۔